برائے ظہور حجت خدا قائم آل محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقاته وتمتعه فيها طويلا يكاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف كربي وكرب المؤمنين بحق عقيق الحسين عليه السلام يا ابا الفضل العباس ادرکنی رب صلی علی محمد وآل محمد میرا پاک مالک خالق اس مجلس اذان ہوں اپنی بارگاہ عالیہ شرف قبولیت عطا فرما جڑے مومنین و مومنات بیمار نے بیماری کربلا دی بیماری دا صدقہ صحت کاملہ و عائلہ نصیب فرما میرا پاک مالک خالق جڑے بے اولاد نے واسطہ علی بادشاہ دی نفیس مزاج نور دی نالین دا صدقہ اولاد نرینہ عطا فرما میرا پاک مالک خالق جڑے مومنین و مومنات تنگ دست پریشان حال نے بادشاہ رضا دی پاک نالین دا صدقہ پاک طیب تے حلال رزق عطا فرما ساڑیاں لکھاں دعاواں دی دعا ساڑے پردے والے حقیقی وارث نرجس خاتون دے چند ابر کرم شہنشاہ ملک زمن وارث پنج تن قائم آل محمد دے ظہور تاجیل فرما صلوات سائیں دی ذات تے باواز بلند پڑھو اللہم صلی علی بسم اللہ ہے اجازت دو چار فکرے میرا دل چاہتا ہے آج دی مجلس دا آغاز اپنے وقت دے امام دے فرمان تو کرا میرا سردار فرما رہے ہیں جدوں بندہ مجلس حسین چاہ کے بہند ہے محمد دا مجلس بہن دا مقام کیا ہے صحیح فرما رہے ہیں بندہ مجلس حسین چاہ کے بہند ہے میں زہرا دا پتر اس انتظار چونا بندہ مومن کچھ منگے میں مہدی اس نو دیواں نہ رہے حیدری سرکار حسین بادشاہ دی نظر پہ گئی سبزواری صاحب سرکار عباس کے چہرے سے 10ویں دا دن تو صحیح فرما رہے عباس تیری اکھاں دا جلال دسدا ہے جو تو لڑنا چاہنا ہے تو میں حسین زہرا دا پتر ہو کے وعدہ کرنا جدوں میرا قائم دنیا تے آتی میرے قائم دی فوج دا سپہ سالار تو غازی ہو سے نعرہ حیدری نعرہ حیدری یا علی سرکار سلیمان علی بادشاہ سے سوال کیتا مولا دسو توڑا قائم جدو دنیا تے آتی دنیا نو پتہ کیویں لگتی جو قائم دنیا تے آ گئے علی شہنشاہ فرما رہے ہیں سلمان یاد رکھ میں علی پہ آکھنا جس ٹائم تو میرے قائم نو ویکھتے نا تو اے نہ آکھتے کہ مہدی دنیا تے آ گیا ہے بلکہ تو اے آکھتے علی دنیا تے آ گئے نعرہ حیدری صحیح فرما رہے ہیں کہ جدو میرا قائم منبر تے باسی لوگ آکھن محمد مصطفیٰ ہے تلوار چاسی لوگ آکھن علی مرتضیٰ ہے دنیا نو حسن دے جلوے بھی کھاندا ہویا نظر آتی لوگ آکھن حسن مجتبی ہے اللہ دی شہادت دیندا ہویا نظر آتی لوگ آکھن حسین شہید کربلا ہے اللہ دی زمین نو سجدے نال زینت دیسی لوگ آکھن علی زین العابدین ہے جڑے ویلے دنیا کے علم دیا گرہ کوسی لوگ آکھن باقر العلوم ہے دنیا نو فقہ دے مسائل حل کر کے دیسی لوگ آکھن جعفر صادق ہے جدو اللہ دی زمین تے عبادت کردہ ہے رکوع ایک جاگتی سبحان رب العظیم لوگ آکھن موسیٰ کاظم ہے جدو بھوکی دنیا نو رزق تقسیم کرتی لوگ آکھن علی رضا ہے جس کا مسلح تقویت کے باسی لوگ آکھن محمد تقی ہے حالت صفحے بلایت سے ہوتی لوگ آکھن حسن عسکری ہے سلمان یاد رکھ میں علی پہ آجا جدا سیارہ دی تصویر مکمل ہو سی میرا مادی دنیا تے آجا سی نعرہ حیدری صلوات سائیں دی ذات تے باواز بلند پڑھو بس آخری فکرہ شہزادے اپنی ماں دے کول آ کے آدھن اماں عید ساڈے کپڑے بی بی پترا دے پاسے ویکھ کے فرما رہے ہیں حسن حسین
میری تے میرے بابے دی زندگی تواڈی آخری عید ہے. اج میں زہرا دا دل چاہتا ہے تواڈے کپڑے تواڈے اصلی وطن تو منگاواں. جس ٹائم سیدہ آکھے نا میرا دل چاہتا ہے کہ میں تواڈے کپڑے تواڈے اصلی وطن تو منگاواں. عزاداران مظلوم کربلا بی بی زہرا نے آسمان دے پاسے ویکھیا جبرائیل کپڑے لے کے آ گئے. پوشاکاں بی بی نے پتر نوں زیب تان کیتیاں. بیٹا جاؤ نانے دا سلام کر آؤ. عزاداران مظلوم کربلا دوویں شہزادے ٹردے ٹردے دروازہ خدیجہ الکبریٰ تے آئے دستک دیتی ہے. اندروں نبیاں دا سلطان باہر آئے. جس ٹائم نبیاں دا سلطان باہر آئے دوویں شہزادے متھے تے ہتھ رکھ کے آدھے السلام علیکہ یا رسول اللہ. ساڈا نبیاں دا سردار نانا پتراں دا سلام ہووی. دوواں پتراں نوں ہاں نال لا کے فرمایا رہے حسن تے حسین علیکہ السلام میرا بھی سلام ہووے. عزاداراں پیغمبر باندھے باندھے زمین تے بیٹھ کے دوواں پتراں دا چہرہ چوم رہے ہیں. فرما رہے حسن حسین کائنات من سلام کر دیے. تسی کتنی وڈی ماں دے پتر ہو جو میں سید الانبیاء ہو کے تو سلام کر دیا. عزاداران مظلوم کربلا جس ٹائم آکھیا نانا میں ساڈا سلام ہوے. نانا یہ کپڑے ویکھو. شبیر دا نانا فرما رہے ہیں کپڑے تے بڑے سونے تہاڈا باپ امیر ہے کسے باہر والے ملکوں منگائے ہو سن. اس ٹائم نانے دے پاسے ویکھ کے آدھے نانا یہ کپڑے بابے نہیں منگا دیتے. نانا یہ کپڑے سن ساڈی ماں منگا دیتے. اچھا ہو وارث حق میں جدوں چاہے جتھے چاہے جڑے ویلے چاہے. نانا کپڑے اما لے دیتے. نانا سواریاں دی ضرورت ہے. تاریخ آدھی ہے جس ٹائم سواریاں دا نام آیا ہے نا تے حسن دے پاسے ویکھ کے آدھے نے گھوڑے منگا دیواں. نانا یہ تے انہاں لوگاں کول بھی ہے اٹھ منگا دیواں. یہ تے انہاں لوگاں کول بھی ہے. جس ٹائم آکھے نے انہاں لوگاں کول بھی ہے اس ٹائم سرور کائنات فرما رہے مالک کے شہزادے کیا آخ رہے ہیں. پیغمبر نے اپنے دانو جھکائے. دانو جھکا کے فرما رہے ہیں بسم اللہ. نانے دے موڈے حاضر نے نانے دے موڈے تے چاڑو. عزاداران مظلوم کربلا پیغمبر کبھی گھر تو باہر کدے مسجد دے پاسے کدے مسجد تو گھر گرمی دا موسم. اس ٹائم نانے دے پاسے ویکھ کے آدھے نانا لوگاں دیاں سواریاں دیاں باغاں. پیغمبر اپنی بل لے لائیے زلفاں کھول کے فرما رہے ہیں حسن اے تو پڑھ لے. حسن جدے آکھ رہے ہیں حسین مردے جا رہے ہیں. حسن جدے آکھ رہے ہیں رسول مردے جا رہے ہیں. حسین جدے آکھ رہے ہیں رسول مردے جا رہے ہیں. جس ٹائم 70 چکر لائے نا ایک صحابی ملیا. صحابی آدھا ہے واہ واہ کیسی سواری ہے. پیغمبر جھڑک دے کے آکھ رہے ہیں کہ نہیں پتہ ہے سوار کتنے سونے لگ رہے ہیں. جس ٹائم آکھے نا سوار کتنے سونے لگ رہے ہیں. جناب فضا منظر ویکھے اوتھے آئیے جتھے جناب سیدہ بیٹھے ہوئے. سیدہ بڑے سونے پہ لگتے ہیں. بی بی آدھی ہے کون؟ بی بی تیرے پتر. بی بی آدھی ہے تیار کر کے تو میں خود بھیجن تے سونے کس طرح لگ رہے ہیں. روک کے آدھی ہے فضا دا آواز آتا ہے بی بی مدینے دیاں گلیاں تیرا بابا تیری جوڑی تیرے بابے دے موڈے تے سوار ہے. تیرا بابا پتراں دے ہاتھ چوم کے آکھ رہے ہیں حسن مات حسن بسم اللہ کرا. حسن جس ٹائم حسن شہنشاہ دا ہاتھ چوم دین کسے ٹائم حسین بادشاہ دا ہاتھ چوم دین. علی بادشاہ دے کول آ کے آدھن یا علی کائنات دی ہر ماں نوں پتر ڈھیر پیارے ہوندے. یا علی میرے پتراں نال بابا ڈھیر پیارا ہے. یا علی گرمی دا موسم ہے تیری جوڑی ہے میرا بابا تھک پیا اسی. عزاداروں علی شہنشاہ جس ٹائم گلی دے باہر آئے نا جس ٹائم نان بابے نوں آنے ویکھے نانے دے پاسے ویکھ کے آدھے نانا لہا چھوڑ. پیغمبر دا آواز پہ آندا یا علی بس رہن دے قریب آئے میں یا علی اس گل تو دخل نہ دے. یا علی حسن جانے نانا جانے حسین جانے نانا جانے. پیغمبر مسجد نبوی دے ممبر تے آ کے بیٹھ گئے. شہزادے نوں سجے دانو تے بہائے دوجے نوں کھبے دانو تے بہائے. حسن بادشاہ نانے دے پاسے ویکھ کے آدھے نانا آنکھے دا پتر ایک سوال کر لوے. ہاں بیٹا کیا آخنا چاہتے ہو؟ نانے دے پاسے ویکھ کے آدھے نانا پوچھنا ہی ہو کوئی چاہنا امیر کی اجے ہوندے. پیغمبر حسن دا چہرہ چوم کے فرما رہے حسن امیر تے جے ہوندے. جس ٹائم آکھے نا امیر تے جے ہوندے نانا منت لاؤ ذرا امیر دی وضاحت کرو. اس ویلے پیغمبر فرمیندے حسن جنا میں محمد جیا نانا ہوئے علی جیا بابا ہوئے زہرا دی ماں ہوئے آپ جوانان جنت دا سردار ہوئے. اس نالوں وڈی امیری کیا ہے جدا حسین
حسین نانے دے پاس ویکھ کے آدھے نانا دسیا غریب کیا جے ہون نظرداروں پیغمبر دیا اکھی بس پین حسن دا چہرہ چم دے آئے شبیر دی گردن چوم کے فرمیندن حسین کائنات تیرے تو وڈا غریب کوئی نہیں عزادارو حسین نانے دے پاس ویکھ کے آدھے نانا منت لا ذرا غریب دی وضاحت چکر جڑے ویلے آکھے غریب دی وضاحت چکر اس ویلے پیغمبر دا آواز بیان حسین غریب اس نو آدھے جدا وطن بھی اپنا ہوئے نہر بھی کوئی نہ دے آدھ رات ویلا ہوئے بھیڑا نال ہوئے دیا نال ہوئے بھائی جائیا نال ہوئے بھرا نال ہوئے بھریا ہویا مدینہ ہوئے کوئی یہ نہ آکھے حسین شہر نہ چھوڑ تیرے نانے دا چارے عزادارو حسین نانے دی گود چوٹے آئے ماں دے ویڑے جا کے بہ گیا زمین تے لیکا مار کے آسمان دے پاس ویکھ کے آدھے واہ غربتا میرے اللہ میں غریبا جناب فضا جڑے ویلے ویکھے آئے اوتھے آئیے جتھے بھیڑ بیٹھی ہے سادی بی بی عالمہ غیر معلمہ دی دیئے دسیا واہ غربتا کیڑے ویلے اکھیندے عزادارو بی بی دا آواز پیاندے اما فضا واہ غربتا اس ویلے اکھیندے جڑے ویلے وارث کوئی نہ ہوئے بی بی آدھی ہے اما فضا واہ غربتا کیا کیا ہے اس فضا دا آواز پیاندے گھر دا ویڑا ہے تیرا حسین مٹیاں تے رو رو کے آدھا پیا میرے اللہ میں غریب عزادارو نہ لین بھول گئی اتھے آئیے جتھے بھرا زمین تے بیٹھا روندائی شبیر دے گلچ باہی پا کے آدھی حسین روندا کیوں ہے اس ویلے آواز پہ آندا ہے مینوں نانے آکھیا ہے حسن تو امیر حسین تو غریب تو ایتھے نہیں ناراض داروں بھرا دا چہرہ چم کے بی بی دا آواز پہ آندا ہے حسن جان